چشتی موت نو چشتی موت نو اے لیلا جانے تے مجنو وانگو پھردا چشتی موت نو لیلا جان چشتی موت نو جویں مجنو لیلا پیچھے پھردا سی ایویں ساڈا سونا چشتی موت نو تلی تے رکھی پھردا اے دین نبی واسطے جان حاضر کیتی پھردا اچا بولو سبحان اللہ اے فرما دے جدوں عزت دی گل آوے جے جان دینی پوے عزت بچ جاوے پھر جان دے اے جدوں دین دی گل آوے دین دا مسئلہ آوے دین دی وجہ نال جان دینی پوے فرمایا جان دیویں دین دیویں دین آلائے دین آلائے نہ دین دی کائنات ملے نہ عزت دا کائنات ملے دین وی آلائے دین دی جناب مل نہیں ہو سکتا عرش فرش ایویں عزت دا مل نہیں ہو سکتا عرش فرش اچا بولو سبحان اللہ ہائے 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 چشتی موت نو اے لیلا جانے